एहसान भी चढ़ के खेडो यार, ना करो यार, क्या है यार। मधु लगारी बैग में मजहर फुलन बाला काशू मैं नहीं बाला तुम्हारे नाल ना बस राज पिया यार ना क्यों क्यों यार अपना ना ए नंबर क्या है नो में नंबर तो वेरी गुड नो में जबा जबा
اللہ کا شکر ہے مووی دیکھ رہا سامنے سامنے آ سامنے اوئے میں کرا بیٹا پ جانا اے پتہ گاڑی قران چلے اے تے بیٹھے وے میں تے ایک تنگ کرنا بیٹا میں تے بھائی امی مارا مارا اچھا اوکے ٹنڈوا ارے تکبیر گیم چلن ٹائم کلو بالا مارے پیر کیا لگ چل رہے آکڑے فہیم پیر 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 نالا فہیم لے لو کیا لینا کڑی ایسے وری بڑھ دی نے ڈوب بندلا جتا بیٹھا وے والا تے میں خراب کرانا تریجا اے مٹی مٹی وی رڑیا اگے نہ دایو پے بجے پورا میں نمی چوتری تری سمان کچنا نہ کھیل سمان ٹائم آؤٹ ہے ٹائم آؤٹ کی دکھنا ٹائم آؤٹ کی دکھنا پڑوں پچھو اشارے دیں ایڈو گال سن نہ پکڑنے اگر کوئی ورائٹی کہانی ہوئی عمران کو کچھ نہ کٹنے اٹھیں وکیا اٹھیں کیا
اچھا ضرورت ہے گراؤنڈ لیکن دس روپیہ